تمام جماعتاں دا نگران وزیراعظم تے اعتماد ساڈے درست انتخابات دی علامت اے۔ وزیراعظم شہباز شریف نے انوار الحق کاکڑ نوں نگران وزیراعظم بنن تے مبارکباد دیندے ہوئے کہیا اے کہ بلوچستان توں نگران وزیراعظم دا انتخاب خوش آئند اے۔ ایہناں نے کہیا اے کہ آئینی طریقہ کار تے چلدے ہوئے اک اچھے نام تے اتفاق ہویا۔ راجہ ریاض دا شکریہ ادا کردا واں جنہاں نے مشاورت وچ مدد کیتی۔ شہباز شریف دا کہنا سی کہ انوار الحق کاکڑ پڑھے لکھے تے محب وطن شخص نیں۔ تمام جماعتاں دی طرف توں انوار الحق کاکڑ دے نام تے اعتماد ساڈے درست انتخاب دی علامت اے۔ امید اے کہ انوار الحق کاکڑ ملک وچ شفاف، آزادانہ تے غیر جانبدارانہ انتخابات انعقاد یقینی بنان گے۔ ایہناں نے مزید کہیا اے کہ 16 ماہ وچ اسی ملک نوں جس معاشی استحکام توں ہمکنار کیتا، امید اے ایس دا تسلسل جاری رہوے گا۔ ترقی، تعمیر تے معاشی بہتری دا تسلسل یقینی بنانا پاکستان تے عوام دی بہتری لئی ضروری اے۔ شہباز شریف دا کہنا سی کہ دعاگو ہیں کہ نگران وزیراعظم تے ایہناں دی کابینہ عوام تے آئین دی توقعات تے پورا اترن۔ اختر مینگل دا نواز شریف نوں خط، نگران وزیراعظم دی تعیناتی تے تحفظات دا اظہار۔ اختر مینگل دی جانب توں لکھے گئے خط وچ کہیا گیا اے کہ میرا ایہہ خط 22 جولائی 2022 دے میسج دا تسلسل اے، جنہاں مسائل دا ذکر اے میں پہلے وی کیتا سی، کاش ایہناں وچ کمی آندی۔ اج وی اوہی بلوچستان، اوہی جبری گمشدگیاں نیں۔ سیاسی حل دی بجائے بندوق دے مسئلے دے حل دی کوشش کیتی جا رہی اے۔ اج ساڈے تے جو گزری اوہ گزری اے تے ساڈی قسمت اے۔ حیرانی ایس گل دی اے کہ جو تہاڈے لوکاں تے گزری اے، اوس توں تسی حالے تک سبق نہیں سکھیا۔ ایہناں نے اپنے خط وچ لکھیا اے کہ موجودہ حالات دا حل سیاستداناں دی بجائے اسٹیبلشمنٹ دی مشاورت توں تلاش کیتا جا رہیا اے۔ ساڈے جنرل ایوب توں جنرل مشرف تک دے مظالم اچھی طرح یاد نیں، لیکن تہاڈی جماعت مشرف تے باجوہ دی سازشاں تے غیر آئینی اقدامات نوں اتنی جلدی فراموش کر گئی۔ سردار اختر مینگل دا خط اچ کہنا سی کہ موجودہ دور اچ گوادر یونیورسٹی دے لاہور اچ قیام دا اعلان کیتا گیا تے گوادر ایئرپورٹ دا نام ایسے شخص دے نام کر دتا گیا جس توں شاید ہی بلوچستان دے لوک واقف ہون۔ کوشش اے کہ نگران وزیراعلیٰ سندھ لئی پہلے دی طرح متفقہ نام سامنے لیائیے۔ سندھ اچ نگران حکومت دے قیام لئی وزیراعلیٰ سندھ تے قائد حزب اختلاف رانا انصار اج دوبارہ ملاقات کرن گے۔ گزشتہ روز ہون والی ملاقات اچ دونوں رہنماواں نے پارٹی قیادت توں مشاورت توں بعد نگران وزیراعلیٰ لئی نام پیش کرن تے اتفاق کیتا سی۔ ایس موقع تے وزیراعلیٰ سندھ مراد علی شاہ نے کہیا اے کہ کوشش اے کہ 2013 تے 2018 دی طرح نگران وزیراعلیٰ دے متفقہ نام سامنے لیائیے۔ میڈیا جتنے مرضی نام چلا لے، فی الوقت کوئی نام فائنل نہیں اے۔ ایتھے متفقہ نام دین لئی ایم کیو ایم رہنما جاوید حنیف نے وی جے ڈی اے دے سردار رحیم نال ٹیلیفونک رابطہ کیتا تے دونوں جماعتاں نے متفقہ نام دین تے رضامندی دا اظہار کیتا۔ نگران وزیراعظم انوار الحق کاکڑ 14 اگست نوں عہدے دا حلف اٹھان گے۔ گزشتہ روز بلوچستان عوامی پارٹی دے رہنما انوار الحق کاکڑ نوں نگران وزیراعظم بنن دا فیصلہ کیتا گیا سی، جس دی سمری تے صدر مملکت نے وی دستخط کر دتے۔ وزیراعظم شہباز شریف، اپوزیشن لیڈر راجہ ریاض دے درمیان وزیراعظم ہاؤس وچ نگران وزیراعظم دے حوالے توں مشاورت دا دوسرا دور ہویا، جس توں بعد وزیراعظم شہباز شریف لاہور روانہ ہو گئے سی۔ ہن انوار الحق کاکڑ نوں وزیراعظم دا پروٹوکول دے دتا گیا، جدکہ شہباز شریف نوں اج وزیراعظم ہاؤس وچ گارڈ آف آنر دتا جائے گا۔ نگران وزیراعظم دے تقرر توں بعد شہباز شریف نے وزیراعظم ہاؤس خالی کر دتا تے اپنا ذاتی سامان لے کے چلے گئے۔ واضح رہے کہ نگران وزیراعظم دا فیصلہ ہفتے نوں ہویا سی، جس لئی قائد حزب اختلاف راجہ ریاض نے انوار الحق کاکڑ دا نام دتا سی، جس تے شہباز شریف نے اتفاق کیتا۔ بعد ازاں صدر عارف علوی نے تعیناتی دی منظوری دے دتی سی۔